پیار محبت دے نال دعوت دینا. آئیے توجہ کرنا ذرا. جناب محمد جدوں میرے محبوب دا نام آئے بلند آواز نال درود پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم. جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے. اور جڑے چاہتے ہیں کہ محبوب دے ہتھوں حوض کوثر تو پانی مل جائے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. پہلے میرے کو میں تانوں دسیا کہ میرا عقیدہ نوٹ کرو. میری جماعت دا عقیدہ اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک ساڈی اکھی دا سرما ہے. جیڑا اللہ دے ولی نو نہیں مندا بندہ شیطان ہے. جیڑا آکھے سونے نبی نو وڈے بھرا جی نہ سمجھو اس کوڑے بے ایمان نو گولی مار دیو. جیڑا آکھے میرے نبی نو وڈے بھرا جی نہ سمجھو صلی اللہ علیہ وآلہ وسلم. جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمینہ دے بولو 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 حامی ساڈے آمینہ دے لال ہونگے. عرشاں والے ربا ایس علاقے دے رہن والے کسے مسلک نال تعلق رکھن والے اگر میرے نال مل کے تیرے نبی دی نعت پڑھن اچھی آواز نہ پڑھن انہیں بیٹھے ہیں گناہ معاف کر دیویں. جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمینہ دے بولو بولو حامی ساڈے آمینہ دے لال ہونگے. اور جنتاں نو جاوے گی سواری آپ دی نال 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 حضرت بلال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے. جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے. جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے. اور نفس و نفسی سبنانو پئی ہوے گی پر آپ جینو آقا جینو ساڈے ہی خیال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے. جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے.